اصل خطاب انشاءاللہ ہن شروع ہونے والا ہے، تو دوست تھوڑے تھوڑے نا اگے نو ہو جاؤ، مزید اور اگے نو ہو جاؤ۔ تو شیخ صاحب شیخ القرآن دا قرآن ضرور سناؤنا، پھر میں ریکویسٹ کر رہا شعر بھی ضرور سناؤنے تے ختم نبوت دا نعرہ ضرور لاؤنا۔ تے لو جی، کوئی بندہ سومے نہ ہن باہر نہ اٹھ کے جاوے، کوئی فون نہ سنے، کسی نو دھکا نہ مارے، چادر نہ لوے، کوئی غیر سرکاری حرکت کوئی بندہ نہ کرے، بلا تمہید اور بلا تاخیر خطیب پاکستان، خطیب ابن خطیب، بلبل قرآن، حضرت مولانا نعیم الرحمن صاحب شیخ پوری حافظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد، اللہم صلی علی محمد وعلی آل محمد ما تحب وترضى۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، أنزل الله عليك الكتاب والحكمة وعلمك ما لم تكن تعلم، كان فضل الله عليك عظيما۔ مختصر حمد و ثناء اور درود و سلام کے بعد، واجب الاحترام بزرگ و دوستوں، عزیز بھائیوں، اور میری آواز نو سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماں اور بہنوں، بڑی سعادت دے لمحات نے جو اسی اللہ دے گھر مسجد دے اندر گزار رہے ہیں۔ دعا کرو اللہ تعالیٰ ساڈا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڈی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، لوگو جنت دیاں باغاں وچ جایا کرو، جنت دے پھل کھایا کرو۔ اللہ دے محبوب جنت دے باغ کیڑے نے اور جنت دے پھل کیڑے؟ فرمایا مسجداں جنت دے باغ نے۔ یار جنہوں پتہ ہے بٹن لاؤ نہیں، وہ کرتے ہیں پہ وہ پکا خرے بند کرنے۔ جنہوں پتہ ہے نا وہ خرے بند۔ فرمایا مسجداں جنت دے باغ نے۔ مسجد وچ بہ کے اللہ دی تسبیح، حمید، تہلیل، تمجید اور تکبیر دے کلمات مسجد وچ بہ کے اپنی زبان تو ادا کرنا اس طرح ہے کہ جویں تسی جنت دے باغ وچ وڑ کے تے جنت دے میوے توڑ توڑ کے کھا رہے ہو۔ اسی کتھے بیٹھے ہیں اس ویلے؟ دس دیئے کہ مسجد کملی والے محبوب دی زبان دس دیئے کہ نہیں جنت دا باغ ہے، اور یقین کر لو ساڈی اکھ غلط ہو سکتی ہے، محبوب نبی دی زبان غلط نہیں ہو سکتی۔ اکھاں دس دیاں نے مسجد پاک پیغمبر دی
دی زبان دس دیے کہ جنت دا باغ ہے. اچھا ایمان نال دسو کہ ساڈا نبی پاک دی زبان تے کیا اتنا یقین ہو سکتا ہے کہ اسی واقعی محسوس کریے کہ جنت دے باغ وچ بیٹھے ہیں؟ پھر یہ کیفیت بن سکتی؟ ایک باری کہو سبحان اللہ. یہ یقین دی کیفیت ہے تے سبحان اللہ آکھیں منہ بھی میٹھا ہوئے گا، کیونکہ سبحان اللہ نہیں کیا، جنت دا میوہ کھادا ہے، سبحان اللہ، جنت دا پھل کھادا ہے. میں روئے زمین دی سب تو بہترین جگہ یہ بولو، سب تو بہترین جگہ مسجد ہے اور سب تو بری جگہ بازار. فرمایا سب تو بری جگہ ہے. کاروباری تجارتی معاشی مجبوریاں بازاراں ول لے کے نہ جانتے بندہ مومن کدی بازار وچ قدم نہ رکھے. بہت ساری برائیاں دا مرکز، دھوکا، فراڈ، جھوٹ، ملاوٹ، کٹ تول، کٹ نام. اور اج دا بازار اکھاں دا زنا، نگاہاں دی آوارگی. نبی کریم علیہ السلام نے فرمایا بری ترین جگہ ہے بازار، سب تو بری جگہ، ناپسندیدہ جگہ. بازار کڈا بھی سونا ہوئے، بازار لندن دا ہوئے، پیرس دا ہوئے، نیو یارک دا ہوئے، واشنگٹن دا ہوئے، سڈنی دا ہوئے، بازار ممبئی اور دلی دا ہوئے، کراچی تے اسلام آباد دا ہوئے، فیصل آباد اور لاہور دا ہوئے، بازار بری جگہ. بازار سجیا ہوئے، بازار سجیا ہوئے، لائٹاں، کمکمے، فانوس، رنگ روغن، چمکاں دمکاں، خوشبواں دے ہلے، بازار سونے دا بھی ہوئے. مدینے والی سرکار نے فرمایا بازار بری جگہ ہے، مسجد کچی بھی ہوئے تے روئے زمین دی سب تو اعلیٰ جگہ. بازار کڈا بھی سجیا ہوئے، گلیاں بازار سجے ہون، پتے ہون، خرچ کیتا ہوئے، جی یاد وچ سجائے جا رہے ہیں وہ سونا کہندا ہے مینوں بازار چنگا نہیں لگا. سونے دیاں پلیٹاں بھی لا دیو، مرمر دے پتھر لا دیو، فرمایا مینوں چنگا نہیں لگا. بازار بری جگہ تے مسجد کچی بھی ہوئے، اور کچی بھی ایسی کچی، فرش بھی کچی مٹی دا، اتنے بچھان نو چٹائیاں بھی نہیں تے چھت تے کھجور دے پتے آندے. تے بارش پہ گئی، بارش تے ساری رات رب دے حبیب دی مسجد دی چھت ساری رات چھت چوندی رہی. تے جتھے خاتم الانبیاء نے آ کے سجدہ کرنا اس مٹی دا بن گیا گارا. انصاری صاحب نماز پڑھائی، امام کائنات نے سجدہ کیتا تے گلی مٹی مصطفیٰ دی پیشانی تے لگی. نماز پڑھا کے بیٹھے صحابہ کہندے نے جویں جویں دن دی روشنی پھیلن لگی نا، محبوب دے متھے تے نگاہاں پئیاں، آقا دی پیشانی تے سجدے والی مٹی لگی نظر آ رہی. صحابہ کہندے نے آقا سونے تے پہلوں بھی بڑے سن پر سجدے دی مٹی نے حسن مصطفیٰ نو چار چاند لا دیتے. لیاؤ کائنات دا کوئی سونے دا بازار جڑا کچی مسجد دی عظمت دا مقابلہ کر. اللہ سانو مسجداں نال جڑ جان دی توفیق عطا کرے. مساجد دے اندر نمازیاں دیاں سہولیات واسطے خرچ کیجئے. بازاراں دے اندر بے دریغ پیسہ آن دی بجائے امام کائنات نے جتھے مومن نو کھچ کھچ کے لے آندا ہے نا اوتھے آؤ. کملی والے دی دعوت، امام کائنات دی عبادت، محبوب کائنات دی ریاست. محبوب نبی دا دل بازاراں وچ نہیں لگدا، مسیتے. فرمایا ورجل قلبه معلق بالمساجد. کل قیامت دا دن ہوئے گا، کوئی سایہ نہیں ہوئے گا جدا دل مسجد نال جڑ گیا. فرمایا میں اللہ دا نبی ہو کے آنا، اللہ انہوں اپنی رحمت دا سایہ نصیب فرما چلے. جدا دل مسجد نال جڑ گیا اللہ مساجد نال جڑ جان دی توفیق عطا فرمائے. میرے بھائی بزرگ جناب آپ نے محنت کی تھی، دعوتی محفل اور مجلس کا اہتمام کیتا. اللہ تعالیٰ نے کوششاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. ممنون ہاں برادر عزیز، برادر مکرم، اپنے
اثر ہم مکتب مولانا محمد اسحاق سلفی صاحب حفظہ اللہ تعالی جنہوں نے تہاڈی زیارت کا موقع فراہم کیتا ہے، اللہ اس ملاقات نو میری اور تہاڈی نجات کا ذریعہ بنائے۔ میں جو آیت کریمہ تلاوت کی تھی شروع دے اندر، خالق کائنات نے یہ اندر سانو ایک عقیدہ دیتا ہے، عقیدہ، اور عقیدہ کیا ہے؟ خالق کائنات نے معیار نبوت بیان کی ہے، فرمایا کائنات دے لوگوں اللہ دے جتنے نبی نے نا کسی بھی نبی دا زمین تے استاد کوئی نہیں، استاد ہوتا نا استاذ، ہر صورت کو دا مقام شاگرد نالوں استاد دا مقام زیادہ ہوتا ہے۔ جتنے بھی کسی بڑے تو بڑے شیخ دا، بڑے محدث اور مفسر دا استاد آ جائے تو اس مقام تے اس محدث نالوں زیادہ مقام ہو دے استاد دے، زیادہ حیثیت استاد دی۔ تو جڑا نبی ہوندا ہے نا اللہ دا نبی، کسی بھی امت دا نبی، اس امت دے اندر سب تو بڑا مقام اس نبی دا ہوتا ہے۔ اگر اس امت دے اندر اس نبی دا استاد بھی موجود ہوئے، یہ دا مطلب ہے نبی نالوں زیادہ مقام خالق کائنات نے کسی نبی دا زمین تے استاد بڑھنی کوئی نہیں دیتا۔ کہو سبحان اللہ۔ ہر نبی نو خود پڑھایا، نبیاں نو آپ تعلیم دیتی، کسے نبی دا زمین تے استاد کوئی۔ تسی کہہ سکتے ہو قاری صاحب تسا اتنا بڑا دعویٰ کر دیتا ہے تسا قرآن نہیں پڑھیا؟ اللہ نے کہا ہے اے میرے نبی موسیٰ کدی علم تے مان نہ کریں وفوقا کل ذی علم علیم۔ علماء کرام دی جماعت میں بڑی محتاط گفتگو کر رہے ہیں، جی توجہ رکھو۔ ہر علم والے دے اتے ایک علم والا ہوتا ہے، موسیٰ جی اپنے علم تے ناز نہ کرو، فلاں جنگلاں بیاباناں تے ساحلاں ساڈا ایک بندہ بیٹھا ہے، او دا نام ہے خضر علیہ الصلوۃ والسلام، جنوں اپنی زبان وچ اسی خضر کہنے ہاں، نبی خضر۔ جا موسیٰ دے کول جا کے پڑھ، علم حاصل کر، تینوں پتہ لگے عالم کینوں کہندے نے۔ جناب موسیٰ علیہ السلام نو اللہ نے کلیا تو قاری صاحب تہاڈا دعویٰ ہے کہ نبی دا زمین تے استاد کوئی نہیں، تو سا قرآن نہیں پڑھیا؟ نبی موسیٰ علم حاصل کرنے واسطے نبی خضر کو گئے، موسیٰ علیہ السلام دا استاد تے زمین تے ثابت ہو گیا۔ حضرات میرا دعویٰ ہے کسی نبی دا روئے زمین تے استاد کوئی نہیں، معلم کوئی نہیں۔ موسیٰ علیہ السلام گئے علم حاصل کرنے واسطے گئے، کلن والا بھی اللہ خود ہے، اللہ نے کلیا دے ہے پر علم حاصل کرن دی توفیق نہیں دیتی۔ گل گل تے موسیٰ بول پیندے نے، نبی خضر علیہ السلام ناراض ہو جان، موسیٰ میں ہن اگے نہیں چل سکتا، میں مزید نہیں پڑھا سکتا، اے موسیٰ حتیٰ کہ وہ وقت آیا، جناب خضر کہتے ہیں آدھا فراق و بینی و بینک، موسیٰ تو میریاں تیریاں راواں جدا، انک لن تستطیع علیہ صبرا، پڑھنتے آ گیا پر تیرے وچ صبر نہیں، پڑھنتے آ گیا تیرے کو علم حاصل کرن دی استطاعت نہیں، توفیق نہیں۔ اگر موسیٰ علیہ السلام صبر دے نال استطاعت دے نال جناب خضر کو علم حاصل کر دے تے سونےو اللہ دا قانون بدل جاندا، اللہ دا نظام بدل جاندا، جبکہ اللہ دا قانون ہے ہر نبی دا معلم بولو کون ہے؟ ہر نبی دا معلم اللہ، ہر نبی دا مربی بھی اللہ۔ کسی نبی دی تربیت بھی کائنات کسی نو کرن نہیں دیتی، اور کسی بھی انسان دی تربیت سب تو پہلے او دی ماں کر دی، خود ماں دی یہ درسگاہ پہلے جتوں زندگی دا نصب العین بڑھتا، ماں پہلو تربیت کر دی پھر باپ کر دے، لیکن اللہ اپنے نبیاں دی تربیت واسطے انہاں نبیاں دے والدین دا بھی محتاج، اللہ نے خود تربیتاں کی تھی۔ اور ایسا بھی ہویا ہے ایک نبی نو پیدا کیتا، جدے گھر پیدا کیتا او باپ اللہ دا نبی، جناب اسماعیل علیہ السلام نو پیدا کیتا نا تے جدے گھر پیدا کیتا او ابراہیم پہلو ہی اللہ دا، بول چھڈو توجہ ہے وے۔ ہن 5 منٹ تساں میرے نال رہنا پھر قرآن دی سیر کرنی انشاءاللہ، توجہ رکھو۔ وہ ابراہیم پہلو ہی اللہ دا نبی، اللہ اس اسماعیل نو جو نبی بنانا ہے انتخاب ہو چکے ہیں، اللہ نبوت کا تاج عطا کرنے،
یہ تربیت دے باپ کو کرواؤ، باپ نبی ہے تے نبی تو بہتر تربیت کر کوئی نہیں سکتا۔ خالق کائنات فرماندے نے ویکھو میرا انتظام، جناب اسماعیل علیہ السلام دی تربیت دے دن اجے شروع نہیں ہوئے۔ جناب ابراہیم نو کیا چک پتر نو تے او مکے دے بیابان بے وادن غیر ذی زرع عند بیتک المحرم اوتھے چھڑ کے آ جتھے مکے دا، جتھے جناب بیت اللہ دا نشان ہے، جتھے نہ پانی نہ سبزہ نہ زندگی گزارن دا سامان نہ انسان نہ حیوان، جتھے جناب سنگ لاکھ چٹانا اور مکے دے ریگستان اور نہ بیابانہ چ چھڑ کے آ ننے اسماعیل علیہ السلام نو جناب ابراہیم چھڑ کے گئے۔ ہن بول کے دسیا جی باپ کول کوئی نہیں، مکے دیاں انہاں اودوں دیاں بیابانہ چ ننے اسماعیل دی تربیت کرن والا کون ہے؟ سارے نہیں بولے کون ہے؟ وہ تربیت کی جناب یوسف علیہ السلام نو پیدا کیتا تے جدے گھر پیدا کیتا او یعقوب پہلو ہی اللہ دا نبی۔ اللہ یوسف دی تربیت یعقوب کو کرواؤ کیونکہ باپ نبی ہے تے نبی تو بہتر تربیت کون کرے گا؟ جناب یوسف دی تربیت دے ایام اجے شروع ہوئے نے، جناب یعقوب لگے تربیت کرن، پتر لا تقصص رؤیاک علی اخواتی کا، پتر ہن تربیت شروع ہونے لگی، آ خواب جڑا تینوں آیا نا بھراواں نوں نہ دسی۔ اگے کی کہ ان شیطان للانسان عدو مبین، اللہ کہتے ہیں یعقوب جی یہ تربیت تہاڈا کم نہیں، یہ انتظام میں کیتا ہے۔ جناب یعقوب دی آگوش چو نکال کے کنعان دے ڈونگے خوہ وچ پہنچا دیتا، خوہ چو کڈ کے مصر دے محلہ چ پہنچایا، محلہ چو کڈ کے جیل دی کوٹھڑی وچ پہنچایا، جیل وچوں کڈ کے سیدھا تخت مصر تے بٹھا دیتا۔ ہن بول کے دسیا جے ڈونگے خوہ وچ نبی یوسف دیاں تربیتاں کرن والا کون ہے؟ میں قربان جاواں کیسا خوبصورت انتظام ہے۔ نبیاں دا مربی بھی اللہ تے سارے نبیاں دا معلم بھی خود تعلیم دیتی، آپ پڑھایا۔ کیسا خوبصورت انتظام ہے۔ آؤ ذرا اللہ دے قرآن، اللہ تساں پڑھایا؟ فرمایا ہاں۔ اللہ کتھے پڑھایا تے کیویں پڑھایا؟ اللہ کیڑا مدرسہ ہے جتوں پڑھ پڑھ نبی بنتے نے پے؟ اللہ کیڑا کالج ہے، کیڑی یونیورسٹی ہے جتھے انبیاء پیدا ہو رہے ہیں، نبی تیار کیتے جا رہے ہیں؟ میرے خالق دا انتظام دیکھو۔ فرمایا جدوں پہلا انسان بنایا نا آدم خلقتہ بیدیا، میں بڑیاں ریجاں نال تے اپنے ہتھاں نال بنایا، آدم دا بت بن گیا۔ ونفخت فیہ من روحی، پھر اساں آدم دے وچ روح پھونکی، آدم ویکھن لگ پے، سنن لگ پے، آدم بولن جوگے ہوئے، آدم دا ٹانچہ نقل و حرکت کرن لگ پیا۔ فرمایا سب تو پہلے میں آدم نو علم عطا کیتا ہے، سب تو پہلے کی دیتا ہے؟ فرمایا وعلم آدم وعلم آدم الاسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين۔ سب تو پہلے علم عطا کیتے۔ چند مثالاں قرآن کریم دے اندر خالق کائنات نے تعلیم انبیاء دیاں دتیاں۔ فرمایا جناب سلیمان دی واری ہے، وعلمناہ منطق الطیر۔ جناب داؤد علیہ السلام دی واری ہے، فرمایا وعلمناہ صنعۃ لبوس لکم۔ جناب خضر دی واری ہے، فرمایا وعلمناہ من لدنا علما۔ جناب ابراہیم علیہ السلام دیواری آئی، آمین یا ابت انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا۔
یوسف علیہ السلام دی واری ہے. نبی یوسف کہہ رہے ہیں رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما وعلحقنی بالصالحین. انبیاء کرام دیا مثالاں دے کے رب کائنات نے دسے کائنات دے لوگوں ہر نبی نو تعلیم اساں دتی, ہر نبی نو میں پڑھایا. علمناہ انبیاء کرام نو خالق کائنات نے نبوت دتیاں, کتاباں عطا کیتیاں, شریعت عطا کیتیاں, حکمتاں دے نال نوازے. لیکن اعزازی طور تے امتیازی طور تے علم دا ایک ایک درجہ, علم دا ایک ایک شعبہ, ایک ایک ڈپارٹمنٹ رب کائنات نے عطا کر دیتا ہے. علم دے اضافی ڈپارٹمنٹ کسے نو چند چیزاں دے جناب نام دس دیتے. جناب آدم علیہ السلام دے بارے مفسرین نے کہا اللہ نے دسیا آدم ایدا نام زمین ہے, اینو آسمان کہندے نے, اے سورج ہے, اے چاند ستارے, اے پہاڑ, اے ہواواں فضاواں, اے بارشاں زمین جو نکل والیاں انگوریاں, اے میوے باغات پھل فروٹ, اے سبزیاں ترکاریاں. بعض مفسرین نے کہا اے تو مراد گھر دیاں چیزاں, گھر دے برتن, اے ضروری برتن نے. رب کائنات نے دسیا میں قربان جاواں کسے نو پرندیاں دیاں بولیاں دا علم, کسے نو خواباں دی تعبیر دا علم, کسے نو اسم اعظم دا علم. پر جدو نبیاں دے امام دی واری آئی, نبیاں دے سردار دی واری آئی, خاتم الانبیاء دی واری آئی, سید الانبیاء دی واری آئی, میں قربان جاواں رب کائنات نے انداز بدلے ہے. ہن علم عطا کیتا جا رہے ہے پر علم دا ایک شعبہ نہیں, علم دا ایک حصہ نہیں, علم دا ایک جز نہیں, علم دا ایک ڈپارٹمنٹ نہیں. رب کائنات کا اعلان آ گیا وانزل اللہ علیک الکتاب والحکمہ وعلمک ما لم تکن تعلم وکان فضل اللہ علیک عظیما. کائنات نے علم عطا کیتا ہے, سارا علم. فرمایا محبوب جو تسی نہیں سو جان دے اساں سارے دا سارا علم عطا کر دیتا ہے. میں قربان جاواں امام کائنات نو عظمت مل گئی, سارا علم عطا کر دیتا گیا. فرمایا اے تواڈے اوتے تیرے رب دا بہت بڑا فضل ہے, اللہ نے یہ علم عطا کیتا ہے. اللہ سونیا تساں پڑھایا ہے. فرمایا میں پڑھایا ہے. اللہ تیرا محبوب کسے مدرسے گیا نہیں, کملی والا سونا کسے سکول گیا نہیں, کسے کالج, کسے یونیورسٹی, کوئی ادارہ, کوئی انسٹیٹیوٹ, زمین پہ کوئی معلم, کوئی مدرس, کوئی مربی, کوئی ٹیچر, کوئی ٹیوٹر اللہ سونے محبوب دا بنیا نہیں. پھر کتنے پڑھایا, پھر کیویں پڑھایا, 40 سالاں دا ہو گیا ہے. رب دا سونا محبوب رب کائنات نے 40 سالاں دی عمر جنوں دنیا عقل دی پختگی دی عمر کہندی ہے, شعور دی بلوغت دی عمر کیا جاتا ہے, جنوں دنیا سیانا کہن لگ پیندی ہے. جدوں 40 سالاں دا ہو گیا رب دا حبیب جڑا اس کو پہلوں بھی سیانا ہے, جڑا اس کو پہلوں بھی دانا ہے, پر دنیا دے سامنے رب کائنات نے مثال رکھی ہے. فرمایا ویکھو میرا محبوب 40 سالاں دا ہو گیا, ہن میں پڑھانا شروع کرن لگیا. ہن میں تعلیم بلا واسطہ بالکل ڈائریکٹ ایجوکیشن میرے پاک پیغمبر دی شروع ہون لگی. کتھے غار ہرا دے اندر, غار ہرا دی حیثیت کی ہے علماء کرام دی جماعت ہے. میں بڑی توجہ چاہواں گا. غار ہرا کلاس روم ہے, غار ہرا کمرہ جماعت ہے, غار ہرا کلاس روم ہے, تعلیم دا ذریعہ کاپیاں کتاباں اسلام بستہ ربڑ شارپنر اور جناب بلیک بورڈ نہیں, قلم دوات نہیں, تعلیم دا ذریعہ جبریل ہے. جے توجہ رکھو ٹھنڈ پہ جائے. غار ہرا کلاس روم تعلیم دا ذریعہ جبریل, شاگرد مصطفیٰ, استاد عرش والا الہ.
किड्डी सोहनी तालीम और भारी सौ गए जी इधर तवज्जो तवज्जो ना गोटे छड़ दियो नींद आएगी अरे बड़ी जालिम जी इधर तवज्जो मोहब्बत दे नाल जाग दियो पे जीउंदे हो पे नींद भी तो मौत ही है ना अल्लाह तुहानू जिंदा रखे अल्लाह सलामत रखे हुण छोटी मौत मेरी तकरीर तो पहलो ना आए बड़ी अल्लाह जिंदगी सलामत रखे जुग जुग जियो पर छोटी मौत जाग के रहना बड़ी तवज्जो कुरान नाल दिल लगाओ खाल के कायनात पढ़ाना शुरू करन लगे और 40 साल उम्र मेरी सरकार की गारे हिरा दे अंदर बिला वास्ता तालीम दा आगाज होने लगा अज कह रहे अर्श वाला फरमाया इक़रा थोड़ी जी कुकटा है थोड़ी जी इक़रा पढ़ अज पढ़ मेरे महबूबा पाक पैगंबर अलैहिस्सलाम आए फरमाया खदीजा आज मेरे नाल बड़ा अजीब मामला पेश आया एक ऐसी कद्दो कामत वाला एक ऐसी शक्लो सूरत 600 पर जमीन तो लेके आसमान तक जुस्सा आके मैनू कहने लगा पढ़ मैं क्या माना बिकारीन मैनू ते पढ़ना आउंदा ही नहीं मैं ते पढ़ना जानता ही नहीं फरमाया खदीजा उन्हें मैनू बाजुआं च लेके दबाया एडे जोर नाल दबाया मैनू लगया मेरा दम निकल जाएगा खदीजा मैनू लगया मेरी जान ही निकल जाएगी छड़ के मैनू फिर कहंदा इक़रा इक़रा पढ़ रब दे महबूबा मैं फिर गया मां अना बिकारीन मैनू ते पढ़ना आउंदा ही नहीं मैं ते पढ़ना जानदा ही नहीं उन्हें फिर दबाया फरमाया खदीजा फिर मैनू लगया मेरी जान ही निकल जाएगी मेरा दम निकल जाएगा एडे जोर नाल दबाया मारे डर दे मेरे वजूद दी कपकपी तारी हो गई मैं डर नाल कंबण लग पिया मैनू छड़ के कहंदा इक़रा बिस्मि रब्बिकल लज़ी खलक़ अल्लाह में कुर्बानी जावा इक़रा बिस्मि रब्बिकल लज़ी खलक़ खलक़ल इंसान मिन अलक़ इक़रा व रब्बुकल अकरम अल्लज़ी अल्लम बिल कलम अल्लमल इंसान मा लम यअलम सोने पढ़ पढ़ आज तू पढ़ेगा मैं पढ़ावांगा तू शागिर्द बनेगा मैं उस्ताद बन के दिखावांगा आज पढ़ मेरे हबीबा पढ़ अपने रब दे नाम नाल जिन्हें इंसान नूं एक लोथड़े चों पैदा कीता जिन्हें इंसान नूं इल्म अता कीता कलम नाल बड़े ते मेरा कीता मेरी मोहब्बत दा जुमला सुन दे जाना पूरी कायनात नूं इल्म मिलिया कलम दे नाल एक है कलम काफ लाम मीम कलम एक है करम काफ रा मीम करम अल्लाह पूरी कायनात दा इल्म कलम वाला और जे मैनू कहन दियो मोहब्बत दे नाल इजहार करी जावा हर इमाम दा इल्म कलम वाला हर फकीह दा इल्म कलम वाला हर मुहद्दिस दा इल्म कलम वाला हर मुहक्किक दा इल्म कलम वाला हर जनाब मुदब्बिर दा इल्म कलम वाला हर मुफक्किर दा इल्म कलम वाला हर अदीब ते खतीब दा इल्म कलम वाला पर मैं कुर्बान जावा आमिना दे लाल दा इल्म रब दे करम वाला जेड़ा इल्म कलम वाला है वो खता खा सकता है जेड़ा इल्म कलम वाला है उन्हें गलती लग सकती है जेड़ा इल्म कलम वाला है उसके उत्ते इतराज किया जा सकता है उसके नाल इख्तिलाफ किया जा सकता है पर गज के बोलो जेड़ा इल्म रब दे करम वाला है कदी गलत हो सकता कायनात ने पढ़ाया फरमाया महबूब मैं पढ़ा रहा और कौन पढ़ा रहा है कौन पढ़ा रहा है ये की पढ़ा रहे हैं फरमाया अर्रहमान अल्लमल कुरान पढ़ाया रहमान ने ये पढ़ाया कुरान पढ़ाने वाला रहमान जो पढ़ाया कुरान अल्लमउल बयान अश-शम्स वल कमर अर्रहमान अल्लमल कुरान खलकल इंसान अल्लमहुल बयान रहमान ने पढ़ाया कुरान और पढ़ाने वाला अपने महबूब को दस दे पिया सोनिया जो मैं पढ़ा रहा हूं सनुकरियुका फला तंसा जो मैं पढ़ा रहा हूं ये इल्म कभी भूल सकेगा ही नहीं जो मैं पढ़ा रहा हूं ये कभी भूल नहीं सकेगा फला तंसा तेरा सिर्फ माना नहीं कभी भूल नहीं सकेगा फला तंसा इस इल्म
علم نو تبدیل نہیں کیتا جا سکتا، اس علم نو مٹایا نہیں جا سکتا، اس علم نو دبایا نہیں جا سکتا، اس علم تے اعتراض نہیں ہو سکتا، اس علم دے نال اختلاف نہیں ہو سکتا۔ سنخریوکا فلا تنسا، اور فرمایا میں وینا جدوں جبریل میرا دسیا سبق دے کے جاتا ہے، جبریل دے جان تو بعد میرے حبیب تسی اپنی زبان نو تیز تیز حرکت دیندے ہو، اینو یاد کرن واسطے پنجابی اور رٹا جان دیو نا رٹا۔ فرمایا سونیا جڑا سبق میں پہنچا رہے ہاں، جڑا سبق میں سکھا رہے ہاں، اینو یاد کرن واسطے انج زبان نو تیز تیز ہلان دی لوڑ نہیں۔ ولا تحرک بھی ولا تحرک بھی لسانک لتعجل به ان علینا جمعہ وقرآن فاذا قرأناه فاتبع قرآن ثم ان علینا بیان۔ میں قربان جاواں اللہ پڑھاوندا جے پیا، سانو عقیدہ کی ملیا لوگو ہر نبی دا استاد کون ہے؟ اللہ دا نام لینا چکن دی لوڑ نہیں، شرم کرن دی لوڑ نہیں، اللہ ڈرن دی لوڑ نہیں۔ ہر نبی دا معلم کون ہے؟ ہر نبی دا مربی کون ہے؟ اللہ تے عقیدہ پکا کے لے کے جاؤ۔ ہر نبی دا معلم اللہ، نبیاں نو تعلیم دین والا اللہ، خود پڑھایا ہے، خود تربیت کی دیا، خود تعلیم دی۔ اور میں قربان جاواں اے انبیاء کرام دی عظمت ہے، انہاں تو بڑھ کے عزت والا انہاں دی امت دے اندر دوسرا فرد کوئی نہیں۔ ہر نبی نو خود اللہ نے تعلیم دی اور اگلا عقیدہ ہے اج بھی اگر کوئی بندہ دعویٰ نبوت دا کرے، رات دیکھاں گے اگر ایدہ زمین دے استاد موجود ہے، اگر زمین دے دا مربی موجود ہے، پھر عقیدہ پکا لینا ایتے نا بارڈروں پار ایک جھوٹ نے، ایک کھچ نے، ایک چمن نے، کائنات دی سب تو بڑی گندگی، دنیا دی سب تو بڑی نجاست، سب تو بڑی پلیدی، سب تو بڑی ناپاکی، جدا نام مرزا غلام احمد قادیانی ہے، اللہ کو اس گندے بندے نے کیا میں اللہ دا نبی ہاں۔ میرے اسلاف نے تعاقب کیتا، حضرت مولانا محمد حسین گٹالوی رحمت اللہ علیہ نے تعاقب کیتا، پتہ لگا قادیان دے سکولے پڑھتا رہا ہے، چوتھی جماعت وچ کان پھڑ کے ماسٹراں دے کول لنگر کھاندا رہا ہے، پنجویں جماعت وچ جناب سوٹیاں کھاندا رہا ہے، زمین تے دے استاد موجود نے، زمین تے دے معلم موجود نے، میرے اسلاف نے ڈھنکا بجایا، ختم نبوت دا اور عقیدہ دیتا۔ لوگوں اج بھی اگر کوئی دعویٰ نبوت دا کرے اور زمین تے او دے استاد ہون، او دے معلم ہون، او دے مربی ہون، پک کر لینا او قصاب تے ہو سکتا ہے، او دجال تے ہو سکتا ہے، او دعوتی بے ایمان تے ہو سکتا ہے، او جھوٹا تے ہو سکتا ہے، پر گج کے بولو او نبی ہو سکتا، نبی نہیں ہو سکتا۔ زندہ اللہ زندہ وہ نبی نہیں ہو سکتا۔ اور ایسے ہر قذاب دا تعاقب کران گے، مقابلہ کران گے گج کے کوئی انشاءاللہ ٹکرا جاواں گے۔ ختم نبوت دے خطارہ نال آمنہ دے لال دی عزت تے آنچ نہیں آن دے گے کوئی انشاءاللہ۔ قربان جاواں رب کائنات نے تعلیم دی تھی، اللہ خود تربیت کرتے ہیں انبیاء کرام دی، اور جنہوں اللہ بتاندا ہے، جنہوں اللہ تعلیم دیندا ہے دنیا دیاں نگاہاں دے اندر اگرچہ ان پڑھ ہوئے دنیا دے نظام تعلیم دے مطابق، اگرچہ او ان پڑھ ہوئے دنیا دیاں ڈگریاں دے مطابق، اگرچہ امی ہوئے ان پڑھ ہوئے، پر اللہ مقام کی عطا کرتا ہے خود پڑھا کے او الذی بعث هو الذي بعث في الأميين رسولا، هو الذي بعث في الأميين أمياں دے وچوں ان پڑھا دے وچوں اللہ نے ایک امی نو نبی بنایا، اور فرمایا الذين يتبعون الرسول النبي الأمي الذي، اللہ کہ نے دنیا دے نظام تعلیم دے مطابق ان پڑھ ہے، دنیا دی ڈگریاں دے مطابق ان پڑھ ہے، دنیا دے نصاب تعلیم دے مطابق ان پڑھ، پر میں رب کہہ رہا میں آپ پڑھا کے آپ تعلیم دے کے آمنہ دے لال نو پوری کائنات دا معلم بنا چھڑیا ہے، ایسا معلم بنایا
فرمایا کیسا معلم، کیسا استاد، معلم انسانیت. فرمایا انما بعثت معلما، مینوں رب نے کائنات دا معلم بنایا ہے. دنیا دیاں نگاہاں وچ ان پڑھ پر اللہ نے آپ پڑھا کے پڑھیا لکھیا دا امام بنا دیتا. بڑے بڑے تعلیم یافتہ، بڑے بڑے ڈگریاں والے یہ غلام بنا دیتے. فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل یأمرهم بالمعروف وینہاهم عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث. اے معلم انسانیت یحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث ویدع عنہم اسرہم. میرا معلم نہیں، ہمدرد بھی ایسا ہے، انہاں دے پار ونڈاندا پیا، امت دے بوجھ اٹھاندا پیا. ویدع عنہم اسرہم والاغلال التي كانت عليهم والذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. سبحان اللہ. میں قربان جاواں جنوں اللہ نے پڑھایا ہے وہ ایسا معلم بنیا، نالوں دے شاگرداں دا بھی ذکر کیتا ہے. والذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذی انزل معه. اگر توجہ رکھیا جے میرے وال، کہ تسی اپنا جلسہ جاگ کے سن دے ہو، لوکاں دے سو کے سن دے ہو. نو نو تساں جناب جلسہ کرنا ہے، جے مجمع آ کے سو گیا پھر کی کرو گے؟ بیدار ہو جاؤ. بڑی محبت تے توجہ دے نال اللہ نے جنوں کائنات دا معلم بنایا، اگے او دا نتیجہ بھی بیان کیتا ہے. او دی تعلیم تربیت دا نتیجہ او دے شاگرداں دی صورت دے اندر. جے میں انج کہہ دیاں گل سوکھی ہو جائے، جدا استاد اللہ ہوئے او دا شاگرد صدیق بن جائے. استاد ڈاکٹر صاحب توجہ، ڈاکٹر عبد الرحمان صاحب ماشاءاللہ، جدا استاد اللہ ہوئے او دا شاگرد فاروق بن دے. جدا استاد اللہ ہوئے او دا شاگرد عثمان بن دے. جدا استاد اللہ ہوئے او دا شاگرد علی بن دے. جدا استاد اللہ ہوئے پھر او دے شاگرد پتہ کیویں چمک دے نے، کیویں اللہ انہاں نوں مہکا دیندا ہے. خدا خود آپ چمکایا ہے، خدا خود آپ چمکایا ہے، ستارہ چار یارہ. سنا دیا سنا دیا تسی بھی سناؤ اور سناؤ. سبحان اللہ سبحان اللہ. تساں نکے اولی گئے، بڑیاں دا بھار ویکھ لیندے ہو محبت دے نال. خدا خود آپ چمکایا ہے، ستارہ چار یاراں دا تاہی مومن لگاندا اے، تاہی مومن لگاندا اے. اے نعرہ چار یاراں دا. قربان جاواں چاراں دیاں چار عظمتاں، چاراں دیاں چار خوبیاں ہن گنتے جانا. صفتاں ویکھیو، صداقت وچ، عدالت وچ، سخاوت وچ، شجاعت وچ. رونا بہت نہیں پینا چاہیے، ایک ایک لفظ سمجھ آئے، ذرا تھوڑا جا کنٹرول رکھیو. صداقت وچ، عدالت وچ، سخاوت وچ، شجاعت وچ. کتا منظر حسین لگ گئے، کتا منظر حسین لگ گئے. پیارا چار یارہ. رب کائنات نے چاراں نو جوڑ دیتا اپنے محبوب دے نال، چاراں نو جوڑ دیتا کملی والے دن. دو سورے بنا دیتے، دو داماد بنا دیتے. چاراں نو جوڑ دیتے، دو سسر بنا دیتے. مصطفیٰ علیہ السلام دے دو داماد بنا دیتے. کتنا سونا جوڑ جوڑ دیتا. کتنیاں گوڑیاں رشتہ داریاں، کتنیاں مکیاں گنڈا بچ گئیاں. اب ذرا دل لگاؤ محبت دے نال. اے براتاں ٹکڑ لگیاں، اے جنجاں جان لگیاں. کون کڑے گھر جا رہے ہیں؟ ویکھو براتاں جا رہی ہیں، رات جنجاں ٹکڑ لگیاں. نبی
صدیق دے گھر وچ سبحان اللہ براتاں جا رہی نے نبی صدیق دے گھر وچ علی عثمان نبی دے گھر نبی صدیق دے گھر وچ علی عثمان نبی دے گھر اور تڑپ جایا جے عمر دے گھر علی دی عمر دے گھر علی دی عمر دے گھر علی دی اج جناب کئی حساب کتاب کٹ کے عمراں دا سالاں دا مہینیاں دا اے تے جناب رشتہ ہو ہی نہیں سکدا اے تے جوڑ ہی نہیں بندا اللہ دی قسم رشتہ اج نہیں جے ہویا رشتہ بھابیاں سنیاں نہیں جے کرایا رشتے عرصاں تے جڑ دے نے رشتے عرش والے نے جوڑ دیتے عمر دے گھر علی دی اور میں پڑھو نہیں کہہ رہا کتب شیعہ کھول کے دیکھ لو اج استبصار وچ لکھیا ہے عمر دے گھر علی دی ملاذ الاخیار وچ لکھیا ہے عمر دے گھر علی دی فروع الکافی وچ لکھیا ہے عمر دے گھر علی دی عظیم الاحکام وچ لکھیا ہے عمر دے گھر علی دی مجالس المومنین وچ لکھیا ہے عمر دے گھر علی دی اور جناب مجالس مناقب آل ابی طالب وچ لکھیا ہے مناقب آل ابی طالب وچ لکھیا ہے عمر دے گھر علی دی تہذیب الاحکام وچ لکھیا ہے عمر دے گھر علی دی اور رشتہ آج نہیں جڑیا رشتے افسر سے جڑے محبت کی وجہ تو رب نے چھوڑ دیتے اور پاوے رو اور پیٹ مار سار چل جو چیئے کر رب نے چھوڑ دیتے عمر دے گھر علی دی نظارہ چار یارا قربان جاوا رب کائنات نے قربتاں جوڑ دیاں محبتاں دے ایتھے بیٹھا 12 قطب شیعہ دا حوالہ پیش کر کے نہ اٹھا جو بھی صدا میری صدا اللہ نو محبتاں پسند آئیاں اللہ نو جوڑ پسند آ گئے میں قربان جاوا ایک کملی والے دے شاگرد نے مصطفیٰ دے کولوں تعلیم حاصل کر کے پاک پیغمبر دا پیغام کائنات دے اندر پھیلاندے نظر آ رہے الذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون جماعت دا ذکر حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ دی زبانی سنا پاک پیغمبر دی پاک جماعت میرے بزرگاں دا قلم تڑپیا محبت دے نال موتی حضرت شیخ القرآن رحمت اللہ کیڑی جماعت ہے اوے تجلا چہرے آتے تجلا سلفی صاحب تجلا چہرے آتے پاک سے لودا محبوب پیغمبر دی پاک جماعت تجلا چہرے آتے پاک سے لودا تے جلوہ نور سیما موجودا اجالا لا الہ الا ہودا اجالا لا الہ الا ہودا کہ شولا ورکاوتے وسجدودا زبات ذکر شیری زبات ذکر شیری فقراودا وظیفہ وذکروتے وسکرودا ہتھاں وچ فیض ہتھاں وچ فیض ہتھا تل برودا جسم وچ زور پر آئی چاہے دودا اکھاں وچ نیر پھل اب کود جودا بھروسہ صرف ایک لا تک نہ دودا پیغمبر دی پاک جماعت رب کائنات نے ساڈے واسطے کیسا انتظام کر دیتا اللہ نے محبوب کائنات کو تعلیم دی اور مصطفیٰ دیا تعلیمات ساڈے تک پہنچان دا انتظام صحابہ کرام دی جماعت کے ذریعے کر دیتا ہے جنہوں اللہ نے پڑھا کے اللہ نے آپ تربیت دے کے ساڈے واسطے مبعوث کیتا ہے او دے آن دا چاہ سانو نہ ہوئے او دی ولادت دی خوشی سانو نہ ہوئے تے اور کنوں ہوئے حضرت شیخ القرآن رحمت اللہ کدی انج ذکر کرنا کملی والے دی آمد دا وہ جنیا آمنہ نے تے منیا
مومنا نے اے مومنو منن والے بول کے دسو سبحان اللہ آمینہ نے صدق اللہ چلیا آمینہ نے اے منیا مومنہ نے کائنات نو سوکھدا سا آیا جگ چمکیا سورج دی روشنی دی جگ چمکیا سورج دی روشنی دی پر دل دے انیا نظر نہ آیا اور کئی بھول پے دولتاں شوق دے کئیاں کرسیاں پین دا چاہ آیا حسین ریس نہیں تیرے مقدراں دی تیری ونڈ احمد مجتبی آیا میں کیوں نہ قربان جاؤں سلامت رہو زندہ رہو اللہ برکت عطا کرے یا جو 9 نومبر ہے نا جپال دا جلسہ ہے جپال دے جلسے 9 نومبر دی تقریر ہو رہی ہے آج جی اللہ دی رحمت اللہ انہاں دی محبت بھی قبول کرے اللہ دل لگاؤ محبت دینا میں قربان جاواں کدی اپنی محبتاں دا اظہار حضرت شیخ القرآن رحمت اللہ نے میرے بزرگاں نے کرنا کون آیا آیا مزمل آیا مدثر طہ آیا یاسین آیا آیا مزمل آیا مدثر طہ آیا یاسین آیا دھرتی بھکھیاں دا اسی نعت محبوب دی پڑھنے پے قرآن وچوں قرآن تو بڑی کملی والے دی نعت ہے ہی کوئی نہیں سبحان آیا مزمل آیا مدثر طہ آیا یاسین آیا دردی بھکھیاں دا دردی بھکھیاں دا ساکی تسیاں دا پڑھ کے رحمت للعالمین آیا سراج منیر بشیر نذیر آیا رب کلیا نور مبین آیا قسم رب دی پوچھ حسین کولوں کائنات تو ود حسین آیا قربان جاواں کون آیا ساڈے واسطے ایڈا سونا اور میں تے کہنا کملی والے دی شکل و صورت تے حسن و جمال جڑا ویندا ہی رہ جاندا ہے پر میری سرکار جدوں بولدے سن جدوں آقا گفتگو فرماندے سن سنن والا فوراً ہی فیصلہ کردا سی زبان دس دیے پئی میرا باہروں نہیں سونا اے تے اندروں بھی سونا ہے سبحان میری سرکار بول دے میرے پاک پیغمبر موتی رول دے سنن والا فوراً ہی سمجھ جاتا میرا باہروں نہیں اے اندروں بھی سونا ہے یہ ڈاکر سونا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بھوکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا اللہ کی خواب دیدار کرا دے اللہ خواب زیادہ کرا دے ویکھاں تے کٹ جائے دکھڑا ہوے ہرا دل سکڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سپنیاں نے گھیریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی چن دا چمکار کہے میں چن دا انصاف نہیں چن دا تے چہرہ ہی صاف نہیں چن آپ بھوکا دید دا چن آپ بھوکا دید دا اج لا کے آندا عید دا ایتھے چن نو پوچھدا کونے سورج دی نیوی توڑے ایتھے یوسف دی بال بڑا سونا نبی یوسف قرآن بھی دسدا پیا میرا ایمان ہے بڑا سونا نبی یوسف پر ایتھے یوسف دی بال نہیں کوئی اچھی لیندا سا نہیں جا پوچھ لے حبشی بلال نو جیسے دکھائی سونے لال نو میرا مارا تے مارا کھامدا پر بوا نہیں چھڑ کے جامدا ایک بار جس نے تکیا وہ پھر نہیں اٹھ سکیا زلفاں پبائیاں رب نے
ٹوٹیاں ڈٹھائیاں سب نے تقدیروں جد کوئی آ گیا زلفاں نے کنڈڑ پا لیا چوڑی پیشانی سچ دی ایک لاٹ دوروں بچ دی کوئی دیوا روشن مندا کوئی ٹکڑا آکھے چندا اکھیاں سرخ تے کالیاں لکھ لکھ ایاماں والیاں دو لال ٹینا بالیاں یا بجلیاں چمکا لیاں صدقے نورانی دند نے صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے اندر ہی اندر دمک دے پے کلیاں وانگوں چمک دے تھوڑا تھوڑا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا وچ مسکراہٹ خلق سی جس مولیا سب ملک سی سونا جدوں سی بولدا انج لگدا موتی رولدا آقا دی خوشبو آمدی مدنی دی خوشبو آمدی روحانو خوش کر جامدی پاوے نہ ادھر لگام دے پاوے نہ ادھر لگام دے خوشبو دے ہلے آمدے قربان جاواں اے تے میرا پیر اے تے میرا سونا محبوب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم رب کائنات دے کولوں تربیت پا کے آئے اللہ نے سکھایا اللہ نے پڑھایا اللہ نے تربیت کی اور قربان جاواں اجے نبوت دا اعلان نہیں کیتا اعلان نبوت تو 5 سال پہلو نا کڑیل جوان میرا سونا مصطفیٰ صلی اللہ علیہ پا دے درود پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم بس کریے ٹائم تو ہو گیا ماما سارا لگتا پونا رہ گیا کہ پونا ہو گیا تو جو ہے جی ماشاءاللہ ایک باری درود پاک پڑھو آپ بھی تر و تازہ ہو جاؤ میری بھی تھکاوٹ لا دیو جناب محمد صلی اللہ علیہ وسلم 35 سال عمر میری سرکار دی اجے اعلان نبوت کرنا ہے اس تو 5 سال بعد اعلان نبوت تو پہلے بارشاں پینیاں نا یہ سارے شہر مکے دا پانی آ کے جمع ہو جانا بیت اللہ دے سین وچ اللہ تانوں ساریاں نوں لے جائے اللہ سب نوں زیارتاں نصیب کرائے آمین ساری صاحب اج بھی جائیے نا کتنیاں سیڑھیاں اتر کے حضرت مطاف وچ جتھے طواف ہوندا ہے نا سارے مکے دی سب تو نیوی جگہ بیت اللہ دا سین مطاف پانی کھلوتا رہنا کنے کنے دن پانی کھلوتا رہن نالا کعبۃ اللہ دیاں دیواراں نوں تریڑاں پے گئیں دراڑاں پے گئیں قریب عمارت گر جائے کعبۃ اللہ دی اور جڑے مشرکان وچ رب رکھے نے نا معبود رکھے نے انہاں دیاں لتاں باہاں ٹوٹ جان کہن لگے کوئی جویں قوم ابراہیم نے کہا انصروا آلہتکم انہاں بچا لئیے کعبۃ اللہ گرا کے نویں سرے لگے تعمیر کرن بنیاداں باہر آ گئیاں نیاں باہر آئیاں نا تے مقام آیا حجر اسود نصب کرن دا اللہ سب نو زیارتاں بھی کرا دے تے بوسے بھی نصیب فرما ہن تے اوتے حالات پچھلے مہینے میں گیا ہاں ہن میں بیچارہ کتنا کو زور لا سکنا اوتھے تے پھر میں پیچھے ہو گیا میں کہ ایتھے بوسا یا عمران خان لے سکدا یا شہباز شریف بھی لے سکدا سارے پاس نہیں اللہ سب نو بوسے بھی نصیب فرما اللہ اپنی رحمت نال زیارتاں بھی کروا حجر اسود رکھن دا موقع آیا نا کہ بڑے بڑے سردار قبائل دے نمائندے چودھری آگاہ لو جی پیچھے ہو جاؤ کیوں جناب کہندا حجر اسود میں رکھنا ہے دوجا آیا وہ کہندا نہیں حق ساڈا بن کے پتہ نہیں چودھری اے چودھری پہلو دیاں بڑیاں سڑکاں تے نویاں پلیٹاں لاؤ پچھلی حکومت دیاں سڑکاں تے اپنی پلیٹاں لان والے بڑیاں گلیاں دے افتتاح کرن والے چودھری آگے کہن لگا پرا ہو جاؤ پتھر میں رکھاں گا دوسرا کہن لگا حق ساڈا بن ہے ایک اور آ گیا کہن لگا کیوں اسی متولی ہیں وہ کہندا سی گوانڈی قریب انہاں دی جنگ چھڑ جائے ایک بندہ سیاںا اٹھ کے کھلو پیا کہن لگا لوکو لڑنا پیا جے میں ایک مشورہ دینا جے میری گل من لو گے مسئلہ حل ہو جائے گا کہن لگے مشورہ کی ہے کہن لگے
اسی جناب اتنے بیٹھے ہیں بیت اللہ دے سین وچ تے انتظار کرو اٹھ کے باہر جائے کوئی نہ باہروں اپنی مرضی دا بندہ بلائے کوئی نہ ہن انتظار کرو جڑا بندہ باہروں سب پہلو آ گیا ان سمجھے وہ آپ نہیں آیا بلکہ گھر والے نے بلایا وہ کو فیصلہ کروا دیو کہنے لگے گل تے ٹھیک ہے جڑا بھی آئے گا خیر جانبدار ہوئے گا جڑا بھی آئے گا جڑا بھی آ جائے سانو منظور ہے میں قربان جاواں انہاں دیاں نگاہاں باہر دے دروازے تے لگ گئیاں سہنے حرم دے دروازے تے مکے والیاں دیاں نگاہاں لگ گئیاں گل سنیو ادھروں انہاں دیاں نگاہاں لگ گئیاں تے عرشاں تو کملی والے دیاں ڈیوٹیاں لگ گئیاں اللہ نے دل وچ گل پائی میرے پاک پیغمبر اٹھے چلے سہنے حرم قدم مبارک دروازے تو اندر رکھیا اہل مکہ دیاں نگاہاں پئیاں دیکھ کے یکا یک کہنے لگے لو مسئلہ حل ہو گیا روڑے مک گئے کیوں اے جڑا آیا ہے اور کوئی نہیں عادل امین و رزین امین آ گیا ہے امین آ گیا بڑا میرٹ دے نا کھول کے فیصلہ کرے گا رضی نہ ہو اسی پہلو ہی اعلان کرنے ہاں اسی محمد دے فیصلے تے راضی ہاں سارے دا اتفاق ہو گیا میری سرکار قریب آ رہے آقا ویندے نے پہ سارے میرے والی ویکھی جان بیت اللہ ادھر ہے اے ویندے میرے وال پہ گل کی ہے فرمایا چودھری ہو اوے سردار ہو خیر تے ہے کیویں انتظار دیاں نظراں نال تک دیو پہ کہنے لگے محمد تنازع بنے حجر اسود رکھن ٹوڑا بن گیا اساں طے کیتا جڑا بندہ باہروں سب تو پہلو آئے گا وہ ساڈا فیصلہ کرے گا تے سونے تو ہی آیا ہے ساڈا فیصلہ کر میری سرکار نے گل سنی گل سن کے فرمایا بس تے گل ہی کوئی نہیں کہنے لگے اسی لڑن مرن لگے تو کہنے گل ہی کوئی نہیں فرمایا ہنے مسئلہ حل ہو جائے گا ایک چادر بچھا دیتی گئی فرمایا پتھر اٹھا کے چادر تے رکھ دیو حجر اسود رکھ دیتا گیا فرمایا سارے چودھری سارے سردار جڑا جڑا اپنے آپ نو جناب سمجھدا ہے اہل سمجھدا ہے حقدار سمجھدا ہے پتھر رکھن دا وہ آ جائے سارے چودھری جگہ کے فرمایا چادر نو اٹھا لو چادر نو چک لو میں گل پتہ کی دسن لگے آئے گلالی پور دے روشن ضمیرو چپا رٹے دے باسیو فیصلہ باد دے زندہ دلان دل لگانا میں دسن لگے ہاں جنیاں تربیتاں رب کردا ہے جنوں تعلیم اللہ دیندا ہے اس تو ود کے سیاںا کون ہو سکدا ہے اس تو بڑا دانا اس تو بڑا سیرت اس تو بڑا ذی شعور کون ہو سکدا ہے میری سرکار نے فرمایا چادر نو چکو پتھر نو دی جگہ تے رکھ دیندا ہے چادر نو اٹھایا جا رہا ہے سارے چودھریاں نے چادر کنارے تو پکڑی حجر اسود زمین تو بلند ہوتا جا رہا ہے جدوں پتھر اپنی مقررہ جگہ دے برابر پہنچیا میں قربان جاواں میرا سیاںا نبی میرا سونا نبی کائنات دا سب تو بڑا دانا میری سرکار فرمان لگے او چودھریو تے سردارو ہن تواڈے ہاتھ تے ویلے نہیں جے آکھو تے پتھر میں ہی رکھ دے جے آکھو تے حجر اسود میں ہی رکھ دے ہن ساریاں تے چادر پڑی ہے میری سرکار نے حجر اسود اٹھا کے ایدی جگہ تے نصب کر دتا جتھے اج پیا میرے محبوب نے پتھر رکھ دیتا سارے چودھریاں نیویاں پا لیاں لو اے دے کولوں کرا لو فیصلہ فضا مسکرا اٹھی جو فلسفیوں سے حل نہ ہوا اور اکتابروں سے کھل نہ سکا وہ راز ایک کملی والے نے سمجھا دیا چند اشاروں میں چودھریاں نیویاں پائیاں نے زبان آلڑ کہندے نے محمد کو سمجھے تھے ہم بھولے والے محمد کو سمجھے تھے ہم بھولے والے مگر یہ تو نکلے جہاں سے نہالے پیغمبر نے پتھر رکھ دیتا رب کائنات نے اپنی تعلیم اپنی تربیت کا مظاہرہ پاک پیغمبر اسلام دے کولوں کروایا میں قربان جاواں جویں نہ دی عقل وال ایڈا سیاںا کوئی نہیں جویں نہ دی شکل وال ایڈا سونا کوئی نہیں ایویں تے مولا سمسام نہیں نہ تڑپ دے گئے سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ کم مک چلے آج دل لگا کے محبت دینا کبو بڑے بولو سبحان اللہ سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ ختم ہو گئی سونے اتے سجاوٹ کسے مانے ہو جیا سونا نہیں جڑیا جی میں اپنی مرضی مطابق وہ بڑیا سو اپن نفاست دے بھلا دا سیرا
सुभान अल्लाह मोहम्मद दा चेहरा, सुभान अल्लाह मोहम्मद दा चेहरा, मुसव्विर ने बस इंतहा कर सुटी, बड़ी रीझ दे नाल तस्वीर कट्टी, हसीना जमीला दा मोहम्मद दिता, मोहम्मद बना के कलम तोड़ दिता। कोई खंड पा दियो मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। लोगो ओ मेरा महबूब है, जिदे तो वध के सियाना कोई नहीं, जिदे तो वध के सोना कोई नहीं। अल्लाह ने महबूब कायनात की बेसत्ता मकसद बयान किया, ड्यूटियां बयान कीतियां। सोने असा तुहानू शाहिद बनाया है, मुबशिर बनाया है, वाह मुबशिरम वाह नज़ीर बनाया, वदाइयन इल्लल्लाह। महबूबे तुहाडियां ड्यूटियां ने, असां दाई इल्लल्लाह बनाए, अल्लाह वाल दावत देने वाला, तौहीद दा पैगाम फैलाने वाला। नाल ही फरमाया मेरा इन्हां अज़मतां ते शानां दे नाल मबूस नहीं कीता, वसिराजम मुनीरा, असां सोना भी रज के बनाया। उसने जमाल दा भी जिक्र नाल कीता, सोहणियो कमली वाले नू सोना मनदे हो, सोना मनदे हो, जेड़ा मनदे माड़ा जिहा हत्थ चुको, इन्ना बहुता भावें ना चुको, सोना मनदे हो। कायनात दे अंदर सब तो ज्यादा सोना, सब तो ज्यादा सोना कौन? आखो दाढ़ी वाला। कौन? उलमाए किराम इजाजत है, ये गल ठीक है कि नहीं? दाड़ियां वाले की गल नहीं, हाँ ये वक्री गल है। चेहरे ते दाड़ी आ जाए, अल्लाह हुसन दोबाला कर देंदा है, अल्लाह चेहरे को खूबसूरत बना। पर मैं उस दाड़ी वाले की गल कर रहा, अल्लाह की कसम यहूदियां दा मुनाजर आया, मुबाहिस आया बहुत बड़ा, आके कहते ने मैं दलाइल का तबादला ख्याल करके अज मुहम्मद करीम नू नाउज़ बिल्लाह झूठा साबित करके आवांगा। इहदा नाम है अब्दुल्ला इब्ने सलाम। बड़ा पायदा यहूदियां दा आलम तौरात दा हाफिज़ आए, मसाइल लैके सवाल लैके। पता जे ना कई मौलवी एवं मौलवियां लकड़ियां लाउंदे ने, मौलवियां ने कड़ांगियां पाउंदे, दा मारते ने। जनाब लोगों के कोलों दो चार गुर ले, मौलवी नूं फसाण दा तरीका, ऐसे सवाल लैके आए धक्के नाल उलझन पाउण वास्ते। बुजुर्गों ने किसी पूछया भी हजरत जी हजरत यूसुफ अलैहिस्सलाम दा जुलैखा नाल विआह होया सी, आंदे मैनूं किहड़ा उन्हां वलीमे ते सदेया। कहने लगे पता क्या जी वो मौलाना हदीस पाक दे अंदर आया, जुमे दी घड़ी च जिहड़ा पहलों आए, सब तो पहलों आए, उन्होंने कहदा ऊंट दी कुर्बानी दा सवाब, जिहड़ा उस तो बाद आए गां दी कुर्बानी, जिहड़ा फिर आए बकरे दी, जिहड़ा उस तो बाद आए समझो एक मुर्गे दी कुर्बानी दा सवाब। हजरत जी दा मतलब है मुर्गे दी कुर्बानी जायज है, क्यों जी जायज है ना? फरमान लगे जायज है, पर वेख लिया जे दोंदा होना चाहिए। क्यों जी? धक्के नाल कड़ांगियां पानियां कड़िखियां मौलवियां नूं फसाण वास्ते। टकसले इहनूं मसला नहीं कहंदे, इहनूं कहंदे ने टकसला। हैं ये हुंदा है टकसला। गल सुनिया जे मेरे अजीजों, मेरे तुहाडे पीर मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल ना बहस करन वास्ते। गल किहड़ी भला मैं सुनान लगा? अब्दुल्ला बिन सलाम आए ना बहस करने वास्ते। आज मैं सवालों जवाब करके दलाइल दे के फाते बन के आना है। गल सुनिया जी, साहबा को पूछ के मेरी सरकार के सामने गए ना, उत्ते जुल्फां कालियां, चेहरा उत्ते जुल्फां कालियां, चेहरे के नीचे दाढ़ी काली, इर्दा गिर्द सियाही है, दरम्यान च रोशन ते मुनव्वर चेहरा। अल्लाह की कसम इंज लगता होएगा जिवें काली सियाह रात विच 14वीं दा चंद पिया चमकदा। जुल्फां भी कालियां, चेहरे के नीचे दाढ़ी भी काली, दरम्यान च मुनव्वर चेहरा। जनाब अब्दुल्ला बिन सलाम का ध्यान पिया, उन्हें कदमां ते फैसला कर दिता, अब्दुल्ला वल्लाहि लैसा बिवजहिन कज़्ज़ाब, मैनूं अल्लाह दी कसम है आ चेहरा किसी झूठे दा हो ही नहीं सकदा। ए चेहरे वाला झूठा नहीं, ओ दाढ़ी वाला। हुण बोल के दसो पूरी कायनात विच सब सोहणियां नालों वध के सोहना कौन? आखो दाढ़ी वाला। अज मेरा वीर दाढ़ी मनांदा ना ते शीशा वेख के आंदा वेला भी हुण आंदा ओके भाई, हुण ओके है। हुण जनाब मैं बड़ा सोहना गोल मोल पप्पू लगना वा, बड़ा खूबसूरत लगना वा पे। हुण की लगे ते नासिर मदनी दस सकदा ना भी की लगदा पे, मैनूं ते लफ्ज़ आउंदे भी नहीं। हुण जनाब मैं बड़ा सोहना लग रहा, हुण यस हुण
اوکے یہ مطلب ہے سونے مینوں معاف کر دی تو اپنے عمل نال دسیا داڑھی نال بندہ سونا نہیں لگتا داڑھی والا سونا نہیں ہوندا توہین تے نہیں داڑھی والا ہی سونا ہے تے تو کوچا کیوں بننا معاف کر دے سب تو سونا داڑھی والا تو ہی سونا بن سونے ہو سونے نو سونا منی جاؤ تے آپ سونے نہیں بول دے سونے نو سونا منی جاؤ تے آپ سونے نال فرمایا شکل ویکھ کے نا آئینہ ویکھو شیشہ ویکھو تے اللہ دی کولوں ترلا کریا کرو اللہم کما حسنت خلقی یا احسنت خلقی فاحسن خلقی اللہ جی میں شکل سونی بنائی ہے نا اخلاق بھی سونا کر دے زباناں بھی مٹھیاں کر دے اللہ سونے نو سونا من کے زباناں بھی سونیاں بنان دی توفیق عطا فرما اخلاق تے کردار بھی سونا کرن دی توفیق عطا فرما کملی والے نو سونا من کے نا سونا بن جاؤ سونے بن جاؤ بزرگاں نے فرمانا او جے کر لو سنت منظور جے کر لو سنت منظور چہرے ہو جان بول چھڈو جے کر لو سنت منظور چہرے ہو جان نور و نور جنت حاصل دوزخ دور نال پیار بلان حضور چڑھ جاؤ بیڑے پر لو پور جنت باغ بہشت قصور بنے کھڑی اڑی کے کم بن جائے گا انشاءاللہ پورا دا سیرا لے کے جایا جے میری سرکار نے فرمایا میں اپنے حوض کوثر تے کھلوتا ہوں گا اپنے انو دوروں پہچان لواں گا پہچان لے کے جایا جے پہچان بنا کے جایا جے فرمایا کئی میرے کول آن گے نا یا لے آندے جان گے پھر منوں دسیا جائے گا سونیا انکا لا تدری ما بدلو بعدک تو انہوں نہیں پتا ہے نا تو اڈے تو بعد تو اڈی سنت دا حال کی ہے تو نہیں پتا اللہ دے محبوب نے فرمایا صحیح بخاری صحیح مسلم فرمایا جب میں پتا لگے گا کہ میں پھر انہوں نے کہوں گا سحقن لمن غیر عبادی لمن بدل عبادی جنہیں میرے تو بعد میری سنت نو تبدیل کر دیتا میری سنت دا وفادار نہ بن سکیا اج میرے حوض تے دے واسطے پانی دا قطرہ بھی کوئی نہیں پیچھے ہٹ جاؤ نا امیدیاں تے مایوسیاں پھیلان نہیں آیا محبت اور رحمت دے قریب کرن آیا یہ پیغام محبت دا جس زبان تو دعویٰ محبت ہے نا داڑھی دے چار والاں دا پار چک لے اللہ دل دی دنیا بھی تبدیل کر چھڑے گا اخلاق و کردار بھی تبدیل ہو جائے گا جو سچی محبت ہے نا سر تو لے کے پیروں تک محبوب کائنات دی محبت دے رنگ وچ رنگ جائیں سونا ساقی کوثر اپنے حوض کوثر تے کھلوتا دوروں پہچان کے آوازاں مار جائے ادھروں منی اللہ کملی والے دی عزت و ناموس دا بھی چوکی دار بنا انہاں میری ڈیوٹی لائی ہے ختم نبوت دا نعرہ بھی لانا ہے کیوں جی نعرہ لاؤن جو گے ہے جے کہ نہیں ہے پتہ لگ دے رہا بیدار ہو کے نعرہ تکبیر شیر بن کے تاجدار ختم نبوت ایک نعرہ لگانا چاہتا ہوں حاکم کو سنانا چاہتا ہوں دنیا کو بتانا چاہتا ہوں غدار ختم نبوت سے غدار ختم نبوت سے یہ ملک بچانا چاہتا ہوں ایک نعرہ لگانا چاہتا ہوں آواز اٹھانا چاہتا ہوں تم سب کو ملانا چاہتا ہوں ختم نبوت شیر بن کے بڑھے شیر بھی ہاتھ چوک دے آئے ختم نبوت زندہ باد ختم نبوت زندہ باد ان سچے عقیدے کی خاطر آگے یہ ملک مدینے والے کے اسلام کی خاطر پایا تھا یہ ملک مدینے عمران خان صاحب سن لو شہباز شریف صاحب سن لو حضرت زرداری صاحب سن لو یہ ملک مدینے والے کے اسلام کی خاطر پایا تھا یہ کلمہ نعرہ بن گیا تھا اسلاف نے خون لٹایا تھا اب ہم میدان میں نکلے ہیں باطل کو مٹا کر دم لیں گے جو ختم نبوت کا منکر اب اس کو گرا کر دم لیں گے میدان سجانا چاہتا ہوں شاہی کو لڑانا چاہتا ہوں ایک نعرہ لگانا چاہتا ہوں تم سب کو ملانا چاہتا ہوں ختم نبوت
اسلاف کی طرح اس عقیدے پہ پہرا دیں گے انشاءاللہ۔ ایک فتنے کی سرکوبی میں تاریخ گواہی دیتی ہے، کچھ نام ان پہرے تاروں کے راتوں کی سیاہی لیتی ہے۔ وہ دل بھی تھے وہ بٹال بھی تھے، وہ دل بھی تھے وہ بٹال بھی تھے، وہ میر سیال کوٹی تھے۔ مولانا اسحاق سلمی صاحب ادھر توجہ علماء کرام، وہ دل بھی تھے ختم نبوت کے چوکیدار، وہ دل بھی تھے وہ بٹال بھی تھے، وہ میر سیال کوٹی تھے، وہ امر سری وہ روپڑی تھے، وہ امر سری وہ روپڑی تھے، وہ کمیر پوری وہ لکھوی تھے، وہ کمیر پوری وہ لکھوی تھے، وہ غزنوی تھے، وہ سلبی تھے۔ مسلک اہل حدیث کی زندہ تاریخ، وہ غزنوی تھے، وہ سلبی تھے، وہ شیخوپوری ذیشان گئے، تو شیخوپوری ذیشان گئے، یزدانی گئے احسان گئے، یزدانی گئے احسان گئے، میرے مسلک کی ارمان گئے۔ تاریخ دہرانا چاہتا ہوں، تاریخ دہرانا چاہتا ہوں، احساس دلانا چاہتا ہوں، آواز اٹھانا چاہتا ہوں، تم سب کو جگانا چاہتا ہوں، ایک نعرہ لگانا چاہتا ہوں، ختم نبوت، تاجدار ختم نبوت، زندہ باد زندہ باد زندہ باد، اور ختم نبوت کے غدار مردہ باد، اور ختم نبوت کے چوکیدار زندہ باد۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔